بسم اللہ الرحمن الرحیم۔ سلام، نمستے، ست سری اکال۔ پیاریو، کی حال اے؟ ٹھیک او؟ موسم کیسا اے تہاڈے کول؟ اللہ تعالیٰ تہانوں صحت مند اور ہر مشکل، مصیبت اور بلا توں محفوظ رکھے۔ لو جی، تن چار دن، بلکہ ہفتہ اک شدید گرمی دے بعد اج موسم اچھا ہو گیا، بدل آ گئے نیں تے کوئی سکھ دا ساہ آیا۔ دھپ وی ٹھیک سی، کوئی اینی زیادہ نہیں سی۔ بس پانی دی کمی شروع ہو گئی سی۔ مطلب ہن تے جیہڑا ٹیپ دے وچ پانی آندا اے نا جی، اوہدا پریشر we کم ہونا شروع ہو گیا۔ تے اتوں نیوز وی آندیاں ہن کہ گرمی دی وجہ توں جنگلاں چ وی اگ شروع ہو گئی اور پانی دے ریزروائر وی کم ہونا شروع ہو گئے۔ اس توں دل گھبرایا، کیونکہ پانی دی کمی دے سوچ کے بندہ پریشان ہو جاندا۔ ہر شے ویکھو کتنی لازمی چیز اے، جنوں اسی ضائع کردے رہنے آں۔ اک حدیث پاک میں پڑھی، جیہدا مفہوم ایہہ اے کہ اگر بندے دے گھر دے سامنے نہر وی لنگھدی ہوئے نا جی، تے اوہنوں وضو کردیاں پانی ضائع نہیں کرنا چاہیدا۔ دنیا تے ویکھو نا جی، پانی دا وافر ذخیرہ، لیکن ہن اسی روز ساڈی اکھاں دے سامنے ایہہ چیزاں ہوندیاں نیں کہ ریسورسز نوں ضائع کیتا گیا تے کئی ملکاں دے وچ ویکھو خشک سالی ہو گئی، ڈراؤٹ دی وجہ توں اوتھے پانی دی شدید کمی ہو گئی، مخلوق اوتھے ہن تسی مرن لگ پئی اے، زراعت ختم ہو گئی اے۔ کدے پاکستان چوں گیس نکلی تے بندے دیا سلائی نوں بچان واسطے آہدے وی چولہا ہی بلدا چھڈ دیو۔ ہاں جی، ہن اج سوئی گیس ہی نہیں پئی لبھدی، اوہ ندارد ہو گئی اے۔ مطلب جدوں تہانوں کوئی نعمت ملے تے اوہنوں اعتدال دے نال استعمال کرو۔ اسے طرح پانی اے تے اوہنوں وی اعتدال دے نال استعمال کرو۔ اپنے ساریاں چیزاں نوں جیہڑا اے، اوہ آہدے نا جی، اپنی چادر ویکھ کے تے پاؤں پھیلاؤ۔ جدوں تہانوں سائنسدان دسدے نیں پئے کہ بھئی دن بدن جیہڑا اے اوہ گلوبل وارمنگ ہو رہی اے، پانی، گلیشیئر پگھل رہے نیں، پانی کم ہو رہیا اے، تے فیر پانی نوں بچانا چاہیدا اے۔ آہ جیہڑا کھلا ہی پانی اسی دینے آں زمیناں نوں تے فلڈ اریگیشن کردے آں، ایہہ نہیں کرنی چاہیدی۔ ایہدے بہت پانی ضائع ہوندا۔ اور اوہناں زمیناں نوں جیہڑیاں مزید وی کاشتکار، پانی جنہاں نوں مل جائے تے اوہ زراعت کر سکدے نیں، اوہ پانی اوتھے یوز کیتا جائے، بجائے ایہدے کہ اک مربعے نوں پیچیا جائے تے اس مربعے دے نال اگر اوہنوں کوئی سپرنکلنگ وغیرہ دے نال یوز کیتا جائے پانی، تے اوہ ممکن اے چھ مربعے جیہڑے نیں اوہ وی کاشت کیتے جا سکن۔ سو حالات و واقعات نوں سمجھ کے اوہدے مطابق فیصلے کرنے چاہیدے نیں۔ اج میں جناب ایویں ہی تہانوں سیر کروانا پیا ایتھے۔ موسم اچھا اے تے ایہہ بس ایویں باہر نکلے آں تے اپنی لوکل مارکیٹ دے وچ آ گئے، اوتھوں چاہ پیتی اے، اوتھوں اگے اک دوست دے گھر گئے آں۔ اوتھے تھوڑی دیر بیٹھے آں۔ اوتھوں نکل کے تے فیر سڑک گردی شروع کر دتی ہے۔ اج میں اک خبر پڑھی، سعودی عرب دے وچ چھ بھائی جیہڑے نیں اوہ اک حادثے دے وچ اکٹھے نمانے فوت ہو گئے۔ انہاں دی گڈی ویکھی، اوہ کوئی پتہ نہیں کوئی راکٹ دی طرح اوہنوں پئے چلاندے، اوہ اڈ ای گئی اتوں، اوہدی چھت سمیت انہاں دے سراں دے باڈیاں، مطلب تھلیوں گڈی پوری ہے۔ اوہ کسے ایسی شے دے تھلیوں لگ گئے نیں اور اتنی سپیڈ دے وچ یا کوئی شے انہاں دے اتوں لگ گئی ہے۔ ہاریبل۔ ایہہ شیطانی چرخے نیں، انہاں دے اتے جنی پاور لکھی ہے، جو ایہدی شیاں لکھیاں نیں، اوہ تسی اوہناں پیر منڈی واسطے دوڑنا۔ ایہدا میٹر اگر 300 دا ہے تے اس 300 میل کڈھ چھڈنا، تسی پیر منڈو۔ لیکن کوئی بندے نوں عقل وی رب نے دتی ہے، بریک we اوہدے لائی گئی ہے۔ اوہ تسی اس نوں اک اس کنڈیشنز دے وچ چلاؤ جیہدے وچ اوہ تہاڈے قابو چ رہوے، تسی سیف وی رہوو۔ کوئی اس واسطے تے نہیں بنائی گئی کہ تسی ہن گولی دی سپیڈ تے اڈانا شروع کر دیو۔ مے بی انہاں دا قصور نہ ہووے۔ اج اک دوست نال ملاقات ہوئی تے اس دسیا کہ بھئی میں 30 دی سپیڈ تے جانا پیا اپنے دوست دے نال، ایتھے انہاں سڑکاں تے جتھے میں پھرنا، تے اوہ وچ ڈیوائیڈر وی ہے، ڈیول کیرج ہے، دوجی سائیڈ توں دو ٹین ایج منڈے کوئی کار لے کے چوری کر کے دوڑے نیں تے انہاں نوں پولیس چیز کر رہی ہے۔ تے اوہ کوئی 100 میل دی سپیڈ تے گڈی بھجاندے نیں پئے۔ اوتھوں انہاں گڈی کوئی انہاں دے کولوں آؤٹ آف کنٹرول ہوئی ہے تے اوہ بیریئر کراس کر کے، اس آکھیا جی اوہ سدھے ساڈی گڈی نال پئے نیں۔ تے اوہ خیر انہاں دے بیگ شیگ کھل گئے تے اوہ بچ گئے، لیکن ایہدے باوجود اوہ دسدے نیں اسی کوئی ادھا ادھا گھنٹہ بے ہوش رہے آں۔ سانوں ایمبولینس چ پا کے تے فیر ہاسپٹل لے گئے تے تاں جا کے اسی بچے آں۔ انج دی ان چتی وی پے جاندی ہے۔ مطلب انہاں دے خواب و خیال چ وی نہیں، اوہ ایہہ سمجھدے پئے نمانے کہ بھئی اسی تے بڑی لیگل سپیڈ تے اور آرام دے نال جانے آں پئے، تے اگوں کوئی ہور بدبخت جیہڑا اوہدی کیتی انہاں دے کھاتے وی پے گئی۔ اللہ تعالیٰ اپنی امان چ رکھے، محفوظ رکھے۔ بہرحال، جیہڑی اپنے واسطے سیفٹی احتیاط ہے، اوہ ضرور کرنی چاہیدی ہے۔ اور اگر تسی اپنے ذمے دی احتیاط کر لو نا جی، تے کافی مسئلے مسائل توں بندہ بچ جاندا ہے۔ ایٹ لیسٹ سمجھو بھئی 50% تے بچ گئے ہو نا جی۔ آہ جناب، اک اج دریا ایتھے نظر آیا۔ ایہدے وچ اک بے تحاشا ای ایتھے ہے۔ بڑیاں سمارٹ جی بوٹس کھلوتیاں نیں، نکے نکے شپ نیں۔ اور ایتھے کھلوتے نیں، انہاں دے چمک دمک توں اندازہ ہوندا ہے کہ مالکاں نے بڑے سانبھ کیتی انہاں دی، بڑے سوہنے بنا کے رکھے نیں۔ تے لگدا ہے بھئی انہاں دے وچ کدی کوئی آ کے کوئی چھٹیاں شٹیاں گزاردا وی ہے۔ اور ایہہ رننگ کنڈیشن which نیں۔ ایہہ کدے پرانے دور دے وچ جیہڑا نا جی، ایہہ اجے وی اوہ روٹ ویسے اوہ بالکل الائیو ہے۔ ایہہ دریاواں دے وچ جیہڑا نا لندن تک جیہڑے نا جی ایہہ ایہناں دے شپ جیہڑے نیں اس قسم دے چلدے آئے تے اور اجے وی ہن کدے کدے ایہہ شپس جیہڑے نیں جی، ایہناں دے وچ لوکی بہہ کے تے جاندے نیں، سفر کردے نیں۔ اوہ پرانی یاد نوں تازہ رکھیا نیں۔ جیہڑے وی ہسٹاریکل کوئی رستے ہے نا جی آبی، اوہناں نوں ایہناں زندہ رکھیا۔ آہ کونجاں جناب ایتھے وی لینڈ کر گئیاں نیں۔ تے موجاں کردیاں جے پئیاں۔ پانی دے نال ویکھو جی، پانی اک تے ویسے ای زندگی واسطے بڑی ضروری شے، تے ویکھیا وی بڑا سکون آندا پانی نوں۔ اور پانی دے نال ویکھو کنی حیات جڑی ہے، کنی خوبصورتی ہے۔ پانی ساڈے پین واسطے، درختاں واسطے، گرینری واسطے، مچھلیاں واسطے، مرغابیاں واسطے، آبی حیات جیہڑی وچ ایہدے رہندی ہے، ہر شے واسطے کتنا ضروری چیز ہے۔ اور فیر اس دے وچ تسی بوٹس چلاندے ہو اور کتنا اچھا لگدا ہے۔ لو جناب، سلامت رہو۔ اللہ تعالیٰ تہانوں اپنی حفظ و امان چ رکھے، آسانیاں عطا فرمائے تے اپنا تے اپنے پریوار دا، اپنے آلے دوالے سارے سالیاں دا ہی نہیں، ساریاں دا ہی خیال رکھو۔ اللہ تعالیٰ تہانوں اپنی حفاظت وچ رکھے۔ تے میرے چینل نوں وی جناب سبسکرائب، لائک، شیئر کر دیا کرو۔ بہت شکریہ، سلامت رہو۔ بائے بائے جی۔